فرماؤ، جیہڑی وارث شاہ سرکار دے ریلیٹڈ اے۔ ہو وارث عشق دے باغ دے وچ بیٹھا۔ بولو سارے، وارث عشق دے باغ دے۔ کرے لفظاں نال گل کاریاں نی، کتے پریم دی ونجلی وجدی اے۔ تے کتے املاں واجھ خواریاں نی۔ لو سجنو سننا۔ او کتے کاں نوں دیکھ کے، کتے کاں نوں دیکھ کے او کونج جٹی، کتے کاں نوں دیکھ کے، کتے کاں نوں دیکھ کے کونج جٹی تے بازاں نال پیا لیندا اڈاریاں نی۔ وارث شاہ ہے پیر اوہناں عاشقاں دا، اوئے جنہاں جت کے بازیاں ہاریاں نی۔ اک بندہ مینوں پچھدا، جیویں وارث شاہ نے ہیر لکھی اے، ایہہ واقعہ انج ای ہویا؟ میں کہیا، دنیا جھوٹ کہ سچ؟ کہندا، ہے تے جھوٹ۔ میں کہیا، جے فقیر کول بہیے نا، تے فقیر ایہہ دسدا اے، ایسے جھوٹ دے وچوں سچ لبھنا اے۔ ہائے، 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 ہائے۔ اوہ جیویں میں اکثر گل کرنا ہوندا نا، مینوں انڈیا چ کسے کو پچھدا، کہندا، عرفان نصاری، ایہہ قیدو وارث شاہ نے کیوں پایا؟ میں اکثر گل کرنا۔ میں کہیا، سردار جی، مینوں تے ایہہ سمجھ لگی کہ قیدو نہ ہووے تے عشق دا سواد نہیں آؤندا۔ کی خیال اے؟ کیونکہ ہر بندے نال اک قیدو اے، آپو اپنے قیدو نوں تے پھڑنا اے۔ اوہ جیویں اللہ دے ولی کول اک بندہ گیا، کہندا، بابا جی، قیدو تہاڈے کول وی کدی آیا؟ اوہنے کہیا، پتر، روز آؤندا۔ اوہنے کہیا، فیر؟ اوہ ولی فرماندے نیں، پتر، تہاڈے تے ساڈے چ ایہہ فرق اے، اسی اپنا قیدو مسلمان کر لئی دا اے۔ ہائے، ہائے، ہائے۔ اوہ تہاڈے سمجھن دے صدقے۔ شعر سننا۔ اوہ کہیا، جی انج ای ہویا جیویں وارث شاہ نے کہیا؟ میں کہیا، سن فیر۔ او وارث شاہ دا شعر الہام سمجھو، یا علی۔ وارث شاہ دا شعر کی سمجھو؟ وارث شاہ دا شعر الہام سمجھو، تے کوئی کمی نہ ایہدی تاثیر دی، دیے جنہاں وچ سمندراں کھیڈ کیتی۔ ہو، اوئے لوڑ اوہناں نوں سدا پنج پیر دی۔ گلاں وچوں پیا کڈھدا گل وارث، اوئے گل ہیر دی کدوں، گل ہیر دی اے، وارث شاہ نے جو فرما دتا، اوئے گل پتھر دے اتے لکیر دی اے۔ واہ، واہ، واہ۔ ہو، کیونکہ روح تے بت اے، میں دو لائناں پیش کرن لگا کہ روح کہندی اے کنوں؟ اصول نوں۔ روح کنوں کہندی؟ مثلاً ملکی تے چوچک فقہ اصول نیں نا، تے روح کہندی اے، اوہدے چاکراں دی میں تے ہاں نوکر۔ اک گل ذہن چ رکھنا، تسی استاد لوک بیٹھے ہو سارے، جیہڑا بندہ اپنے گھر دا رانجھا نہ نا لگ سکے، اوہنوں اس رانجھے دی کدی سمجھ نہیں آؤنی۔ او تیرے صدقے سمجھن دے۔ اللہ تہانوں تندرستی دے، مزہ آ گیا میری گل نوں تساں جیہڑا فالو کیتا اے۔ کی خیال اے؟ او گھر دے جیاں دا تے بندہ رانجھا نہیں بندا، اوہدی کیویں سمجھ آئے جنہے پوری کائنات نوں ہیر سمجھیا اے؟ کی خیال اے؟ حضرات محترم، بہت لطف آیا مینوں تہاڈی گل پک کرن دا۔ سجنو، بیلیو، مترو، روح کی کہندی اے اصول نوں؟ اوہدے چاکراں دی میں تے ہاں نوکر، اوہدے چاکراں دی میں، اوہدے چاکراں دی نی مائے میں تے ہاں نوکر۔ بڑے مان نیں اوہدی سرداریاں دے، کئی صفی کلیم خلیل ہو گئے۔ میں گل رانجھے دی کرن ڈیا۔ ہیر اپنی ماں نوں کہندی اے، نی کئی صفی کلیم خلیل ہو گئے۔ ایہہ شان نیں اوہدے درباریاں دے، تے انما یرید خدا پڑھدا، پیندے سر سجدے نوری ناریاں دے۔ نی جس در دے نبی رسول نوکر، اوتھے مل کی سوز وچاریاں۔